جڑا نماز پڑھتا پیا ان دی نماز خراب کرن والا، ان دی نماز توڑن والا، ان دی نماز اندر شبہ پیدا کرن والا، ان دی نماز اندر خلل پیدا کرن والا، ان دی نماز اندر شک و شبہات پیدا کرن والا، ان دی نماز دے درمیان حیل ہون والا، ان دی نماز دے دوران ان دی توجہ ہٹان والا، فرمایا او انسان بڑا وڈا گنہگار ہے اور بڑا وڈا او اللہ دے رسول من الشیطان الرجیم انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ إِنَّمَا يَأْمُرُ مَسَاجِدَ اللَّهِ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ بے شک اللہ دے کرانوں کو آباد کر سکتے ہیں جنہ دا اللہ دے اور آخرت دن تے ایمان ہے وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ اور پورے حقوق نال پوریاں نمازاں پڑھ دینے اور زکوٰۃ ادا کر دینے۔ تمام طرح دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ مالک الالعان ذوالجلال والاکرام دی ذات واسطے انگل لاددہ بے شمار درود و سلام امام الانبیاء امام الحرمین امام المتقین امام المجاہدین میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہوں۔ صاحبوں اور عزیز ساتھیوں، نماز ایک اللہ دی بہت وڈی عبادت ہے اور یہ عبادت فرض ہے۔ ایندہ انکار کرن والا دائرہ اسلام وچوں خارج ہو جاتا اور اے صرف اللہ دی رضا واسطے عبادت کیتی جائے اور جب عبادت شروع ہوئے تو اس وقت اللہ تو علاوہ کسی طرف انسان دی توجہ نہیں ہونی چاہیے اور شیطان کوشش کرتا ہے کہ نماز اندر طرح طرح دے خیالات لیا دے، طرح طرح دے شک پیدا کر دے، طرح طرح دے وسواس پیدا کر دے، اس انسان دی اس عبادت نو خراب کیتا جائے۔ تو اس وجہ اس عبادت اندر انسان جس طرح ہر شے تو کٹ جاندہ ہے، کسے پاسے توجہ نہیں کردا، نظر نہیں دوڑاندا، کسے نال گل بات نہیں کردا، کسے دا جواب نہیں دیندا، اسی طرح جویں زبان اکھاں اے انسان نے رب دے سامنے جھکا دتیاں نے، تابعدار کر دتیاں نے، اسی طرح اس انسان دا دل جیڑا ہے اے بھی صرف رب دی طرف لگیا ہونا چاہیے۔ اس دل اندر بھی رب تو علاوہ کوئی خیال نہیں ہونا چاہیے،
رب تو علاوہ کسی دا انسان دے اندر کوئی ایسا خیال اور ایسی توجہ نہیں ہونی چاہیے کہ جیڑی رب اور بندے کے درمیان حائل ہو جائے۔ اس وجہ تو پوچھا گیا اللہ کے نبی تو من احسان، اللہ کے نبی احسان کیوں کیا جاندہ ہے؟ فرمایا انت عبد اللہ کا انکا تراہو فإن لم تکن تراہو فإنہو یراک۔ تو عبادت اس طرح کر کہ جس طرح تو رب کی ذات نو اپنی اکھاں نال ویکھدا پیا۔ اگر تیرا اے یقین نہیں بندا کم از کم انہا کا یقین کر فإنکا یراک کہ رب تینوں ویکھدا پیا ہے اور تیری ہر لفظ، ہر دعا، ہر حرکت جڑی ہے وہ رب نوٹ پیا کر۔ تو جے انسان دا اے یقین بن جائے کہ میرا رب مینوں ویکھدا پیا ہے، پھر کدی یہ ہو سکتا ہے کہ انسان عبادت کرتا پیا ہوئے تو کدی باسیاں لیندا پیا ہوئے، کدی کھڑکدا پیا ہوئے، کدی اگے پیچھے دیکھدا پیا ہوئے، پھر انسان دے اندر کدی ہو ہی نہیں سکتا۔ اس وجہ تو جنہ انسان دا ایمان مضبوط ہوتا جائے گا اونا انسان کو نماز اندر لذت آندی جائے گی۔ آج سانو سکون کیوں نہیں آندا؟ صرف اس وجہ تو کہ سانو پتہ ہی نہیں ہے کہ اسی رب دے سامنے کھڑے ہاں، شہنشاہ دے سامنے کھڑے ہاں، پوری کائنات دا جڑا خالق مالک ہے ان دے سامنے کھڑے۔ اور جنہاں نوں یہ پتہ سی اور مسجد کا دروازہ ٹپ دے سن تو انہاں دے رنگ زرد ہو جاندے سن، ڈر دے نال کمبل لگ پیندے سن کہ اسی پوری کائنات دے رب دے سامنے ان دے دربار دے اندر حاضر ہون لگے۔ تو ساڈا اے ذہن ہی نہیں بنتا۔ تو اس وجہ تو جس وقت آنا ہے تو ان دے واسطے شیطان دے بچاؤ واسطے اللہ دے رسول نے طریقے دسے نے۔ ان دے اندروں ایک طریقہ یہ کہ انسان نماز پڑھے تو اس جگہ دے پڑھے کہ جن دے نال ان دے خیالات دوسرے پاسے نہ پڑھتا۔ کیونکہ مسلمان او ہوندا من سالم المسلمون من لسانہ و یدہ۔ مسلمان ہوئے کہ جیڑا نہ کسی نو زبان نال اور نہ اپنے جسم نال تکلیف پہنچائے۔ نماز واسطے کھڑا ہونا ہے تو ان دے واسطے انسان او جگہ دا انتخاب کرے کہ جن دے نال آندے جاندے ان دے درمیان حیل نہ ہو جائے۔ نماز تو پڑھنی ہے، ایک بندہ آندہ تو پچھلی جانا صاحب پہ آتے نماز نہیں دیتا۔ ہون سارے نمازیاں واسطے اے تکلیف دا سبب بنیا ہویا، جیڑا نہیں تھوڑی جی توجہ کرتا وہ اندے اگوں گزر جائے گا، اور دوسرا کہ جیڑا تھوڑی جی توجہ کرتا اندے واسطے مشکل یا باہر آئے گا یا رکوع جائے کسی پاسے لگے وہ گزرے۔ اس وجہ تو دین اسلام نے فرمایا لوگوں اے جڑا نماز پڑھتا پیا ان دی نماز خراب کرن والا، ان دی نماز توڑن والا، ان دی نماز اندر شبہ پیدا کرن والا، ان دی نماز اندر خلل پیدا کرن والا، ان دی نماز اندر شب و شبہات پیدا کرن والا، ان دی نماز دے درمیان حیل ہون والا، ان دی نماز دے اندر دوران ان دی توجہ ہٹان والا، فرمایا او انسان بڑا وڈا گنہگار ہے اور بڑا وڈا او اللہ دے رسول دا نام فرمان ہے۔ ان دی جیڑی سزا ہے اگر انہوں پتہ چل جائے کہ ان دی سزا کل قیامت والے دن کی
کی ملنی ہے، قیامت والے دن کی اندر رب نے عذاب دینا ہے۔ تو صحیح بخاری اندر حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا لو یعلم المار بین یدی المصلی ماذا علیہ لکانا ان یقف 40 خیرا لہ من ان یمر بین یدی، کہ اگر پتہ چل جائے نمازی دے انگو گزرن دا کی گناہ ہے، نمازی دے اندر ان دے خیالات جڑے نے انہوں مختلف کرن دا کی گناہ ہے، نمازی دی نماز اندر شور پا دے خلل پیدا کرن دا کی گناہ ہے، نمازی دے کول جڑیاں گلاں کرن دا کی گناہ ہے، نمازی دے کول بیٹھا اپنا چڑھ کیتی جا رہا ہے، رولا پئی جا رہا ہے، نماز ان دی خراب کیتی جا رہا ہے۔ فرمایا اگر پتہ چل جائے کہ ماذا علیہ لکانا ان یقف 40، انہوں پتہ چل جائے انہوں سزا کی ملنی ہے، انہیاں جتیاں انہوں کنیاں پہنیاں نے، قیامت والے دن میرے تے وبال کی پہنا ہے۔ مسند بزار اندر ہے، فرمایا 40 سنہ، 40 سال تک کھڑا رہنا، 40 سال تک اٹھو دور ہو جانا، اے اپنے واسطے پسند کر لگا لیکن قدم نہیں چکے گا کہ ایڈا وڈا گناہ ہے کہ اللہ اور بندے دے درمیان حائل ہون والا او اگو گزر جاوے یا شور پا دے یا ایسے طرح کسی طریقے دے نال ان دی نماز اندر خلل پیدا کر دے۔ اسی نماز پڑھ دے پائے ہیں، یہ 2-4 آئے اپنیاں گپا ماری جا رہے ہیں، نماز پڑھ دے پائے ہیں، انہاں دی مجلس ہی ختم نہیں ہوندی پئی، نماز پڑھ دے پائے ہیں، انہاں دا وتیرہ ہی بن گیا ہے کہ ہر نماز تو بعد انہاں بہ جانا ہے، سارے جہان دیاں چبلا مارنیاں نے، سارے لوگاں دیاں غیبتاں کرنیاں نے، ساری سیاست جیڑی ہے وہ جنی دیر تے بیان نہ ہو جائے انی دیر نماز واسطے جانا ہی نہیں ہے، ساریاں خبریں ایتھے بیان کرن واسطے بہ گیا، اے نے مسجد بنائی ہے یا ڈیرا سمجھی بیٹھا۔ دوسرے دی نماز خراب ہوندی تے ہو جائے، کیونکہ اے اول سالہ نمازی اندے واسطے ہر شہری حلال ہے، اے نماز اذان کہن والا اندے واسطے ہر کام ہی جائز ہے، او شیطان سارے ہٹ کنڈے اس طرح استعمال کرتا ہے کہ دوسرے دی بھی نماز خراب ہوئے اور اندہ بھی بیڑا غرق ہو جائے۔ اور یارو ایک اگو گزرن دے نال اے سزا ہے کہ جیڑا مسجد اندر بیٹھے گپاں دے ذریعے ان دی نماز خراب پہ کردا ہے، نماز پڑھدا پہ بندہ ان دے کول اچھی آواز نال قرآن نہیں پڑھ سکتا، قرآن دی تلاوت نہیں کر سکتا، ان دی سیاست ہی نہیں مکدی پئی، ان دیاں گپاں ہی نہیں مکدیاں پیاں، ان دے رونے ہی نہیں ختم پہ ہوندے، ان دیاں غیبتاں ہی نہیں مکدیاں پیاں، انہیاں چگلیاں ہی نہیں موکدیاں پئیاں، یہ ساری سیاست دلہ دے آ گیا، یہ کیڑی نماز پڑھن آیا اور کیڑا ثواب لانا۔ اس وجہ تو جے نماز پڑھن آنے اپنا بھی سکون جڑا ہے ان دی حفاظت کرو اور دوسرے دی سکون دا بھی حفاظت کرو۔ تیری وجہ تو اگر دوسرے دی نماز اندر خلل پیدا ہویا، کعب احبار فرمایا کرتے سن، اے جڑا دوسرے دی نماز اندر خلل پیدا کرتا ہے، ان یحسب اللہ الارض، وہ قیامت والے دن اے چاہتا کہ کاش میں اس زمین اندر غرق ہو جاندہ، زمین اندر تنس جاندہ، زمین میں نو اپنے اندر نگر لیندی، تو ان دے نالو بہتر سی کہ جیڑی آج میں نو سزا بھی مل گئی۔
اس وجہ تو اے اللہ دی عبادت والی جگہ تیری سیاست والی جگہ نہیں ہے. اللہ دی عبادت والی جگہ تیرے واسطے غیبتاں چغلیاں دا ڈیرا نہیں بنیا ہویا. اس وجہ تو اپنی بھی حفاظت کر اور دوسرے جڑے نماز پڑھتے پہنے انہاں واسطے بھی سکون مہیا کر. اس وجہ تو نماز پڑھن آئے ہیں تو کسی دے سامنے گزرن دے نال کسی نو تکلیف دے نال اپنا بوبا رولا پان دے نال فرمایا ان دے نالو بہتر کہتا کہ میں زمین اندر تنسنا. اور دوسرا ان دے واسطے طریقہ اے دسیا کہ کیونکہ نماز پڑھن ایک بندہ نہیں آندا سارے محلے نے آنا ہوندہ ہے. تو ان دے اندر فرمایا کہ جیڑا نماز پڑھن آئے وہ اپنی نماز دا خیال اس طرح کرے اپنے سامنے جیڑا ہے وہ سترا رکھے. سترا کیا جاندہ ہے اپنے سامنے کم از کم 1.5 فٹ دی کوئی چیز لکڑی رکھ لائے سوٹی رکھ لائے کرسی رکھ لوے کوئی چیز رکھ لائے. یا صحابہ کرام جس طرح نماز پڑھ دے ستون ہوندہ ان دے مگر نماز پڑھ دے پہلی صف دے نماز پڑھ دے نماز بندہ پڑھ دا پیا ان دے مگر نماز نہیں دو انہوں بھی سترہ بنایا جا سکتا ہے. اگے بندے نو بٹھا دے ان دے مگر نماز پڑھنا انہوں بھی سترہ بنایا جا سکتا ہے. باہر سفر دے اندر اپنی سواری نو بٹھا دے انہوں بھی سترہ بنایا جا سکتا ہے. کوئی ان دی ہور شے لکڑی وغیرہ ہوئے جس طرح اللہ دے نبی بار دفعہ وانا جنوں اسی کہنے کچاوا وہ اونٹنی دا آپ اپنے سامنے رکھ لیندے ان دا سترہ بنا لیندے تاکہ بندے دی پھر توجہ رہے کہ میرے سامنے اے چیز ہے اس کو اگے جیڑا بھی گزر جاتا میرا خیال نہیں جائے. اور نماز پڑھن والے نو اے حکم دیتا گیا کہ تسی نماز واسطے کھڑا ہونا ہے اپنے پیروں کو لے کے سجدے والی جگہ تک نظر رکھو. تے ساڈی تے ماشاءاللہ دے باہر نماز پڑھ دے پئی ہوئی ہے اسی اندر تک جھاتیاں مار لینے بھی کی پیا ہوندا. ساڈیاں اے دیاں نمازاں نے اندر لائٹ بلی ہے تو اسی باہر کھڑے پوچھ لو اندر کنے لائٹ بالی کیا کہتا چٹے کپڑے آدھا منڈا سی. ساڈیاں اے دیاں نمازاں نے نماز واسطے ضروری ہے کہ اپنی جڑا سجدے والی جگہ اتھے نظر رکھی جائے. اور جیڑا سترہ بنانا ہے صحیح بخاری اندر حدیث ہے اللہ دے نبی اپنے تو سترہ اینا سجدے والی جگہ تو دور رکھ دے کہ اگر بکری ان دے درمیان گزرنا چاہتی تو گزر سکتی سے. مثال دے طور پہ انج سمجھو کہ جتے سجدہ کرنا ہے 1.5 فٹ ان دے اگے کوئی شہر رکھ دے ان دے اگے چیز رکھ دیتی ہے جیڑی شے میسر ہے وہ رکھ دیتی ہے تاکہ دل نو تسلی ہو جائے کہ میرا اس کو اگے جڑا گزرے وہ گنہگار نہ ہوئے جڑا اس کو اگے گزرے میرا خیال نہ اتر جائے جس اس کو اگے گزرے تھا میرا ان دے نال کوئی تعلق نہیں ہے کیونکہ میں سترہ بنا دے نماز پڑھنا. اس وجہ تو انسان کو کوشش کرنی چاہیے باہر پڑھتا پیا جس طرح پکھیاں دے باہر پلر لگے نے اونا مگر نماز پڑھ لائے. پہلی صف جیڑی ہے وہ جب نماز پڑھ دے پہنے تو پیچھے جیڑا ہے وہ کھڑا پیر بندہ نماز پڑھ سکتا ہے. جس طرح نافع رضی اللہ عنہ بیان کر دے نے کہ عبداللہ بن عمر مینوں اگے بٹھا دیندے اے نافع تے بہ میں نماز پڑھن لگنا میں انہاں سترہ بننا. تو اسی طرح اللہ دے نبی بھی اہتمام کر دے. صحیح بخاری اندر حدیث ہے ابن عمر بیان کر دینے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھن لگ دے عید دی
تو آپ باہر جاندے تو آپ واسطے ایک نیزہ جیڑا بلال نال چک دے لے جاندے، جتے آپ نے جاتے نماز پڑھنی ہوندی نیزہ اٹھے گھٹ دیندے اور اللہ دے نبی اس نیزے نو سترا بنا دے نماز پڑھ۔ تو اس وجہ تو ایندہ اہتمام جدو بندہ باہر کرے تو ضرور کرنا چاہیے۔ دوسری بھی صحیح بخاری اندر حدیث ہے، سیدنا ابو جوفہ رضی اللہ عنہ بیان کرتے ہیں، اسی مدینہ ٹورے مکے جا رہے ہیں، اب تا نامی جگہ تے پہنچے، اللہ دے نبی واسطے سرخ رنگ دا آپ دا چمڑے دا خیمہ لایا گیا، آپ اس خیمے اندر سن، آپ باہر نکلے تو سیدنا بلال رضی اللہ عنہ انہوں نے پانی پھڑیا، آپ نو وضو کران لگے۔ صحابہ اکرام نے جس وقت اے دیکھیا تو صحابہ اکرام دوڑ دے گئے، اللہ دے نبی دے پانی دے جڑے قطرات سن وہ زمین دے نہیں ڈگن دیندے پائے، اپنے تلے ہاتھ پہ کر دے۔ صحابہ اکرام کافی سن، بار بار لوگ جڑے قطرے لے لینے اور جیڑا قطرے ملن آپ دے جسم تے مل لین اور کہن لگے جیڑے آدمی نو نہیں پانی لگدا سے من بالا لین یدہو صاحبہو، اپنے ساتھی دی جیڑے ہاتھ تے جیڑی تری لگی ہوندی سی ان دا ہاتھ پڑ دے آپ دے سینے تے مل لین، کپڑیاں تے مل لین۔ اے اللہ دے نبی نال پیار محبت دا اظہار ہو رہا، آپ دے نال پیار پہ کر دینے۔ کہنے لگے اللہ دے نبی اسی طرح باہر نکلے اور اللہ دے نبی دے سامنے سیدنا بلال نے نیزہ گھٹ دیتا اور نیزہ گھٹن تو بعد نماز پڑھن لگ پے۔ کہنے لگے میں دیکھیا وَرَأَيْتُ النَّاسَ وَالدَّوَابَ يَمُرُّ بَيْنَ يَدَيِ الْعَنَزَةِ کہ جیڑا نیزہ گڈیا سی اس تو اگے لوگ بھی گزر رہے سن، جانور بھی گزر رہے سن، سواریاں بھی گزر رہی سن، لیکن اللہ دے نبی نماز پڑھا رہے سن۔ اس تو ایک دوسرا مسئلہ اے بھی ذہن اندر رکھو کہ اگر امام دے سامنے سترا رکھ دیتا ہے تو ہر نمازی نو اپنے سامنے سترا رکھنے دی کوئی ضرورت نہیں۔ امام جیڑا وہ سارے نمازیاں دا سترا ہوئے دا اگرچہ وہ دور تک ہونا صاحب بن جائے۔ اور دوسرا کہ اگر نمازیاں دے سامنے بندہ گزر جائے، نمازیاں دے سامنے آدمی لنگ جائے، نمازیاں دے سامنے جانور لنگ جائے، نماز امام دے سترے دے سامنے نہیں گزردا تو گزرن والے نے کوئی گناہ نہیں ہوگی، کیونکہ وہ امام دے سامنے جڑا سترا ہے وہ امام دا سترا ہے اور امام ساری جماعت والے دا سترا ہے، تو امام دے اگوں نہیں گزردا پیا تو نمازیاں دی نماز اندر نہ خلل آئے گا اور نہ انہاں نو غصہ کرن دی ضرورت۔ جس طرح بعض نے دیکھا ہونا سعودی عرب دے اندر اکثر ہی ہوندا کہ نماز کھڑی ہو جاندی ہے، امام دے سامنے سترا ہوندا ہے تو جڑے پولیس والے یا اوٹھوں دے رہن والے یا جنہاں نو علم ہے وہ نمازیاں دے اگوں گزرے جاندے نے تے ساڈے بھلے جڑے نے آندے نے انہاں نو عقل ہی کوئی نہیں ہے اور نمازاں سارے دی توڑدے پھردے نے وچ ہی بھجے پھردے۔ انہاں نہیں پتا کہ مسئلہ سانوں نہیں پتا ہوندا، علم سانوں نہیں ہے اور الٹا اسی دوسریاں واسطے وبال بن۔ اس وجہ تو جس طرح فرمایا کہ اللہ دے نبی دے سامنے سترا رکھیا گیا اور لوگاں دے سامنے لوگ گزرن ڈے لیکن اندہ نہ لوگاں نے غصہ کیتا اور نہ اللہ دے نبی نے منع فرمایا، بلکہ فرمایا کہ تہاڈا جڑا سترا وہ تہاڈا امام ہوئے گا۔ تو اس وجہ تو اگر امام دے سامنے سترا رکھ دیتا جاندہ تو ان دے اندر کوئی قباحت نہیں۔ سیدنا نافع رضی اللہ عنہ بیان کر دینے
کہ عبداللہ بن عمر کہنے لگے اللہ دے نبی بعض دفعہ اس طرح کرتے سن، اپنی اونٹنی نو اگے بٹھا لیندے تو آپ انہوں سترا بنا دے نماز پڑھن لگ پے۔ نافع کہنے نے سیدنا عبداللہ نو کہ عبداللہ جی اگر اونٹنی جانور ہے، اگر وہ اٹھ جاندہ سی، نٹ جاندہ سی، دوسرے جانورہ پیچھے چلا جاندہ سی، تو فرمایا اللہ دے نبی پھر اونٹنی دا جیڑا وانا ہوندہ سی، کچھاوا جیڑا ہوندہ سی، انہوں اپنے سامنے رکھ لیندے اور ان دا سترہ بنا دے، اللہ دے نبی نماز پڑھ دے۔ تو اس وجہ تو اگر ایسا ہوئے تو بندہ انہوں سترہ بنا دے نماز پڑھ سکتا ہے، لیکن جیڑا آدمی سترہ رکھ دے نماز پڑھ دا پیا لیکن آدمی اس سترے دے درمیان گزرن دی کوشش کرتا ہے۔ ایتھے بندہ کھڑا ہے، انہیں ایتھے سترہ رکھیا، ان دے اگوں گزرن دی بجائے ان دے اندروں گزرن دی کوشش کرتا ہے۔ تو فرمایا ان یقفو، اس آدمی نو روکو، تو روکنا بھی بندہ اوننا ہی ہو سکتا ہے نا کہ ظاہر ہاتھ کر دے روکے گا۔ ایک ایڑا آیا کہ بندے دے دوروں گزرتا پہ بندہ بھاج دے جا تو انہوں روکا لگ پہ۔ اس وجہ تو فرمایا اس آدمی رو روکو سو، وہ اگر باز نہیں آدھا فَلْيَدْفَعْ فَإِنْ أَبَى فَلْيُقَاتِلْ فَإِنَّمَا هُوَ الشَّيْطَانُ، اگر تو اڈے روکن دے باوجود نہیں روکدا پھر بھی گزرتا ہے، فرمایا فَلْيُقَاتِلْ، تو ان دی تہوں دے کر رکھو سو، انہوں تھوڑی یہ عقل آ جائے، کیونکہ فَإِنَّهُ الشَّيْطَانُ، کیونکہ وہ شیطان والا کام پہ کرتا ہے، شیطان والی کرتوت کیا کرتا ہے، اور یہ اللہ دے نبی نے اس آدمی دا نام ہی شیطان رکھ دیتا ہے، کیونکہ شیطان دا کام میں بندے ان دے دل اندر وسوسے پیدا کرنا، ان دے دل اندر برے خیالات پیدا کرنا، تو اے جیڑا آدمی ہے اے بھی ان دی نماز اندر خلل پیدا کرتا ہے، بندے اور بندے دے رب دے درمیان اے جیڑا رابطہ ہے انہوں کمزور کرن دی کوشش کیا کرتا ہے۔ فرمایا فَإِنْ أَبَى فَلْيُقَاتِلْ هُوَ الشَّيْطَانُ، ان دے نال لڑائی بھی تسی کر سکتے جے، انہوں کو سونا مارتے سیدھا کرو تاکہ انہوں عقل آ جائے، اصل دے اندر وہ بندہ انجلی پہ کرتا، شیطان انہیں کام پہ کرتا۔ اور دوسری ایک توجہ نال گل سنو کہ جیڑا بچہ اگر نمازی سترے دے اندروں گزر جائے ان دا کوئی گناہ نہیں ہے، لیکن ساڈا الٹ کام میں بچہ نماز پڑھدا پیا ہوئے وڈے اگر گزرن دے تو وڈے گنہگار ہون دے انہاں نو گناہ ہوے دا، کیونکہ اے جڑے بالغ نے بچے حالی بالغ نہیں ہے۔ ساڈے دے آنے بچہ ہی نماز پڑھدا پیا سی، ان دے نال دو خرابیاں ہوندیاں نے، ایک تا بچے دے سامنے گزریا ایک انہیں غار ہویا، اور دوسرے بچے دی تربیت انہیں خراب کی تھی، کیونکہ اے انہیں سامنے گزرتا پیا تو بچہ سمجھے دا نمازی دے سامنے گزر جانا کوئی گناہ نہیں۔ تو اس وجہ تو بچہ نماز پڑھتا پیا ہوئے تو بڑا سامنے نہیں گزر سکتا، اگر بچہ سامنے گزر جائے تو ان کا کوئی گناہ نہیں، کیونکہ حالی ان دے فرشتے آئے نہیں کہ جیڑا ان کا گناہ اور نیکی لکھن والے ہو۔ تو ساڈا الٹا کام ہے، بڑا سامنے گزر جائے تو اسی چپ کر جانے ہیں، بچہ گزر جائے تو اسی سیر تے مسیح چوک لینے ہیں، انہوں عقل ہی کوئی نہیں، اے نمازیاں دے سامنے گزر دے پھر دینے، انہوں پتہ ہی کوئی نہیں، اصل دے اندر گل لیا کہ عقل سانو کوئی علم ہوئے تو پھر ایک کام نہیں بندہ بچہ دے ایک گزریا سی، انہیں 10 بندے نماز پڑھتے پہنے 10 دے درمیان حیل ہوئے۔ ہاں بچہ ان دی تربیت کی جائے، انہوں پیار نال سمجھایا جائے، انہوں دسیا جائے، ایسے وجہ تو اسلام نے 3 سال دیتے نے کہ 7 سال تو بچے نو لے
10 سال تک بچہ جویں بھی نماز پڑھتا الٹی سیدھی حرکت کرتا ہے، الٹے سیدھے سجدے کرتا ہے، نماز توڑتے چلا جاتا ہے، 1-2 رکعتاں پڑھتا ہے، لیکن 3 سال تک فرمایا ان کی تربیت کرو۔ 3 سال تو بعد اسی جو 10 سال دا ہو جائے گا پھر اگر کوئی حرکت کرتا ہے تو پھر سزا دے سکتا۔ ایسی تربیت انہوں نے الٹ کرنے ہیں کہ انہوں نے سامنے اسی گزر جاندے، جدو اسی گزراندے تو وہ سمجھن دے شاید نمازی دے سامنے گزرن دے نال کوئی گناہ نہیں ہے، کوئی ایسا معاملہ نہیں، تو اس وجہ تو وہ جڑے نے انہوں نے تربیت الٹ ہو جائے۔ اور اسی طرح سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرمایا کرتے سن لوگوں، میں اللہ دے نبی کو لو سنیا تقطع الصلاۃ المرء والحمار والقلب، کہ 3 اے جڑیاں چیزاں نے اے اگر اگوں گزر جان تو بندے دی نماز اندر بڑا خلل پیدا ہو جاتا ہے۔ تقطع الصلاۃ انہی نماز ٹوٹ جاندی ہے۔ فرمایا پہلا اے کہ عورت گزر جائے، والحمار گدی گزر جائے، والقلب کتا گزر جائے، تو ان دے نال انسان دی نماز دے بڑا اثر۔ نماز ٹوٹن دا اے مقصد نہیں کہ بندے نے 3 رکعتاں پڑھیاں سن، عورت گزر گئی ہے یا کتا گزر گیا، گدھا گزر گیا تو بندہ اس وقت نماز توڑ دے گا۔ نہیں، اپنی نماز وہ پڑھے دا، کیونکہ ان دے اور جیڑا سترہ ان دے درمیان اگر عورت انہیں قریب گزرے دی تو انسان دے ضرور خیالات آن دے۔ کتا گزرے دا تو جیڑا ڈرپوک ہے تو بچارا اونجی ڈر جائے دا، انہیں نماز کی پڑھنی کوئی ہوتا ہے تو پاجدے پیچھے نہ چلا جائے۔ اور گدھا بھی ایسا ہے کہ جدو گزرے دا اے ڈر دے نال کہ کدے مینوں لاتی نہ مار دے۔ تو فرمایا اے چیزاں ایسیاں نے کہ جن دے نال بندے دے خیالات بڑے بندے دے اللہ تو ہٹ جاندے نے، وسوسہ پیدا ہو جاندہ ہے۔ تو اس وجہ تو ایسی صورت اندر انہاں چیزاں تو زیادہ پرہیز کیتا جائے، انہاں دا زیادہ خیال کیتا جائے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہا یہ سنتے بڑا غصہ کر دیا سن، فرمایا کر دیا سن ابو ہریرہ تو کہ جی گل کر دینا کہ ان دے نالے معاملہ کی بندہ ہے۔ حالانکہ صحیح بخاری اندر اماں جی عائشہ کہندیاں میں اللہ دے نبی دے کول لیٹی ہوندی تو اللہ دے نبی نماز پڑھتے، اس دنوں دے اندر لائٹ نہیں ہوندی سی، گھراں دے اندر دیوے نہیں بلدے سن۔ جدو اللہ دے نبی سجدے جان لگ دے تو سامنے میرا پیر آ جاندہ، اللہ دے نبی میرے پیر نو دبا دیندے، میں لتا سگوڑ لیندی، اللہ دے نبی جڑا سجدہ کر دے۔ تو مطلب یہ کہ اے گزرن دے نال اصل دے اندر انسان دی نماز اندر خلل پیدا ہوندہ ہے۔ نماز دی ان دے اندر جیڑی ہے اصل دے اندر اے ہوندہ ہے کہ ان دا خشوع خضوع جیڑا ہے وہ ختم ہوئے دا، اور نماز دا اصل جیڑا زیور ہے خشوع خضوع۔ جے نماز پڑھن دے نال ان دے اندر خشوع خضوع پیدا نہیں ہویا، ان دے اندر عاجزی پیدا نہیں ہوئی، اللہ دی عبادت کرن تو بعد بھی ان دی آکڑ ختم نہیں ہوئی، ان دا تکبر ختم نہیں ہویا، تو پھر انہیں نماز جڑی عبادت سمجھتے نہیں پڑی بلکہ عادت اپنی پوری کی۔ نماز دا انسان دے جسم تے اثر ہونا چاہیے، ان دے انگ انگ تے پتہ لگنا چاہیے، ان دی آنکھاں دی حیا تو پتہ ہونا چاہیے، ان دی زبان دی مٹھاس تو پتہ ہونا چاہیے کہ 5 ٹائم دا نمازی بننا۔ تو اس وجہ تو اپنے سترے دا خیال کیتا جائے اور ان دے مطابق انسان نو نماز پڑھی جائے۔ اور فرمایا کہ نماز بندہ جدو پڑھتا بھی ہوئے تو اس وقت کنی کو دور بندہ گزر سکتا ہے۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہ انہاں دا فتویٰ ہے کہ بندہ نماز پڑھتا پیا ہوئے اپنے اس طرح انگلی تے کینکر رکھ دے، انج بندہ پھینکے تو جنی کو دور چلا جا سکتا ہے، انہاں بندہ دوروں گزر سکتا ہے۔ جس طرح نماز پڑھتا پیا
تو 3-4 سوا دور بندہ وہ گزر جائے، لیکن اس صورت اندر تو انہوں نہیں پتہ لگے دا کہ جن دی نظر تھلے ہو گئی، کہ جیڑا پہلے ماشاءاللہ مراب دے نظر جمائی بیٹھا تو وہ تو 12ویں نماز پڑھ دا پہ اگو گزرو دے کے خیالات آ۔ بہتر سب تو اے آ کہ نماز پڑھ دا پیا اگر سترا نہیں رکھیا تو کوشش کرو کہ اندے اگو نہ گزریا جائے، اگر نہیں کوئی چارہ تو ایسی صورت اندر علماء دا فتویٰ ہے کہ 12-13 فٹ جیڑا ہے اس تو اگے بندہ گزر سکتا ہے تاکہ اس بندے دی نماز اتھوں تک ان دی نظر نہیں جائے دی، تو ایسی صورت اندر گزرن والا گنہگار نہیں۔ تو اس وجہ تو ایک تایا کہ گزرن والا بھی گنہگار ہے، غلط جگہ دے کھڑا ہے، پھر گزرن والا بھی گنہگار ہے، اور جیڑا کھڑا ہے غلط ان دی غلطی دی وجہ تو وہ خود بھی گنہگار ہو گیا۔ تو اس وجہ تو نماز دے سامنے گزرنا انہوں گناہ کبیرہ کیا جاندہ ہے، ان دے تو بچیا جائے جنہ ہو سکتا ہے۔ اگر انسان بچے دا تو ان دے اندر ہی ان دے واسطے بہتری ہے، اگر نہیں بچدا تو ان دے واسطے پھر قیامت والے دن سزا ہو گی، اور رب دی سزا ہمیشہ پاویں چھوٹی ہوگے پاویں وڈی ہوگے، جندہ تا اے گناہ ثابت ہو جائے کہ انہیں سزا ملے دی، علماء کہنے نے او گناہ جیڑا کبیرہ گناہ ہوتا، اور کبیرہ گناہ بغیر توبہ تو معاف نہیں ہوتا۔ تو اس وجہ تو اگر بندہ گزر جائے غلطی نال بھی تو اللہ دے کولو توبہ کرنی چاہیے کہ میں دوسرے اللہ اور اس بندے دے درمیان حائل ہوتے ان دا خشوع خضوع جڑا میں غلط کیتا انہوں ضائع کیتا، تو اس پکڑ دی وجہ تو اللہ کولو سچی توبہ کرنی چاہیے۔ تو اس وجہ تو جدو بھی نماز پڑھو تو اس چیز دا خیال رکھو کہ میں جس جگہ دے کھڑا ہون لگا کسی مسلمان واسطے تکلیف دا سبب تا نہیں باندھی پئی، کسی مسلمان واسطے تنگی دا سبب تا نہیں باندھی پئی۔ جس وقت اس چیز نو اپنے ذہن وچ رکھ دے کھڑا ہویا جائے دا تو پھر انشاءاللہ خشوع خضوع بھی برقرار رہے دا، اور نماز پڑھن دا لذت اور سواد بھی آئے گا۔ تو جس وقت اسی انہاں چیزاں دا خیال نہیں کران دے تو پھر ساڑھے خیالات دور و دور جان دے، شیطان حائل ہوئے دا، ان دے ذریعے انسان دی نماز دی جڑی لذت ختم ہو جائے دی، نماز پڑھے دا پر انہوں کندے دے اثر نہیں رہ جاتا۔ اللہ کو دعا کہ اللہ تعالیٰ سانوں 5 ٹائم دا نمازی بنائے، اور نماز دے دوران مسجد وچ آن والے انہاں گناہاں تو اللہ سانوں بچن دی توفیق عطا فرمائے۔ وما علینا